और इन्हां दी दुआ दे नाल इन्हां दी इजाजत नाल मैं अज दी मजलिस दी इब्तदा कर रहा। अगर मिजाज तुहाडे बेहतर हैं तो एक दफा सोहणे सोहणे चेहरिआं नाल सोहणिआं सोहणिआं पेशानिआं नाल जुबानां मुअत्तर फरमाओ बुलंदर सलवा। ए थके हुए चेहरे लेकिन वल भी आजादारां दे चेहरे सर जी घबरावना नहीं न्याज़े हुसैन सर मेहरबानी बिल्कुल कोई नहीं सर जी थक ही नहीं सकते बंदे वजह पूछो क्यों अली के नाम से चेहरे पे नूर आता है। सर थकावट कीवे आवे बड़ा अच्छा साउंड तुहाडा चले साडे मेहमान हन चकवाल तू तलागंग तू बड़ा अच्छा साउंड इना ऑपरेट कीता असा बानी है असा इंतजामिया दे शुक्र गुजार है तुसा मेहमान हो बीबी दे अस तुहाडे भी शुक्र गुजार हैं साउंड वाले जितने लोग साढ़े नाल रहन अस हर कहीं दे शुक्र गुजार हैं। मेरा अल्लाह तुहाडी इबादत कबूल फरमे सलामत रहो आओ मौला दे मोमिन मौला दे आजादार एक दवाई में चेहरे तक थोड़े थोड़े गुलाब दे फूल लागू कर लो प्लीज ताकि मैं फजीलत पढ़ सका। 12 दिसंबर कसरे जारा इंशाअल्लाह ताला भाई सलीम दी मजलिस इजाजत है ना जी। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाह रहमान रहीम बुलंद सलावात अली अली बगैर किसी पे करम नहीं होता जाग दे ओ। मैं तुहाडी थकावट इवें चुननी है जिवें पोन स्टान दी गोली दर्द चुनदी फ्रेश कर देंगा अली बगैर किसी पे करम नहीं होता करम न हो तो कोई मोहतरम बैठे हो है दरी थोड़ा थोड़ा ये फ्रंट वाले मेरे नाल मैं को तुहाडी थकावट दा अंदाज़ा है लेकिन मैं क्या कह रहा मेरा टाइम ही होए अली बगैर किसी पे करम नहीं होता करम न हो तो कोई मोहतरम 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 नहीं होता अर्ज करे तेरी नमाज खुदा जाने कैसे होती है अली बगैर तो काबा हरम नहीं हाँ तुझे है दरी मिल के नारा है दरी को तबीयत लग दी भाई जी साहब
دسنا میں یہ ہے کہ جی بابا جی وہ کوئی نہیں جگا رہی دسنا اے ہے ایم عظیم شان اجتماعیت حلالی کونے حرامی کونے جے تواری تھکاوٹ مک گئی ہوئے امید تہے اجازت ہے بابا جی جناب سید نظم الحسن شاہ صاحب میرے سارے مہمان ہیں وہ بھی بانی ہیں اللہ تعالیٰ انہوں کو زندگی اور تندرستی عطا فرماوے اچھا جی کوئی شک ہوئی نہیں جی کوئی شک ہوئی نہیں جی گل لیں حلالی پتر ماں دے حلالی پتر ماں دے سخی دے ماتمی ہوں میں حلالی پتر ماں دے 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 سخی دے ماتمی ہو دے حلالی پتر ماں دے حلالی پتر ماں دے حلالی پتر دے مات میں ہو دے پتر ماما دے حلالے پتر ماما دے حلالے پتر ماما دے تکے دے مات میں ہو دے مات میں ہر جوائے مات میں ہر جوائے میرا سارا مجمع حلالی ادا مبالی ادا ماتمی ادا الحمدللہ پتر بابا دے سکی دے ماتمی ہوں دے حلالی پتر بابا دے حلالی پتر بابا دے بابا جی اے تان حلالی آو دسا حرامی کون ہوں دے حرامی ہے کون اس دنیا نکلے ہویا حرامی کون ہے پتر ماما دے سکی دے ماتمی ہو دے حلالے پتر ماما دے دگی دے ماتمی ہو دے حرامی ہن جمالی جائے حرامی ہن جمالی جائے حرامی ہن جمالی جائے ازل تو لانتی ہو دے عبدالستار جمالی امام زمانہ دا گستاخ اس دے لعنت عبدالستار جمالی دے لعنت حرامی ہن جمالی جائے عدل تو لعنت ہو دے حرامی ہن جمالی جائے حرامی ہن جمالی جائے عدل تو لعنت ہو دے ریموٹ کنٹرول سعودی جلدی کرو میرا مصرع بھول ویسی حیدری حرامی ہن جمالی جائے
پورے پنجاب تے پورے پاکستان دا مجمع کمپیوٹرائز ذاکر ریموٹ کنٹرول سوزی عبدالستار جمالی میرا موضوع ہے ہر بندے اس کمینے تے لعنت کیتی ہے اس امام زمانہ تے گستاخ تے لعنت کیتی ہے ہر بندے تبرہ کیتی ہے جویں انہیں گستاخی شادی کیتی ہے انج لعنت نہیں ہوئی میں اپنے ماں پیو دے سامنے استاد دے سامنے اپنے بھراواں دے سامنے جڑے بندے میری تائید نہ کیتی میرے نال نہ رلیا میں سمجھسا او جمالی دے نال ہے میرے پاس لکھا ہے انج لعنت تک نہیں بندا اپنا ہاتھ ٹھارو میں پیا پڑدا سندھ والے پاسے منہ کر کے تیرے پیو دے وی لعنت ہے تیری ماں دے وی لعنت ہے تیرے پیو دے وی لعنت ہے تیری ماں دے وی لعنت ہے تیرے پیو دے وی لعنت ہے تیری ماں دے وی لعنت ہے تجھے بڑی مہربانی آ تجھے حیدری جنگ ہوئے تے دشمن امام زمانہ تے لعنت نہ ہوئے ممکنات ہے نہیں ول پیا پڑتا تیرے پیو دے وی لعنت ہے تیری ماں دے وی لعنت ہے تجھے جات جمعیا ہے اگندی جات لعنت ہے میرے نال گل تے لعنت کرو دشمن مہدی تیرے جائے دشمن مہدی تیرے جائے دشمن مہدی حرامی لازمی ہو تیرے حیدری اتنا یاد رہے دوبارہ لعنت کرنا چاہنا تیرے پیو دے وی لعنت ہے تیری ماں دے وی لعنت ہے تجھے جات جمعیا ہے اگندی جات لعنت ہے تیرے جائے دشمن مہدی جائے دشمن مہدی حرامی لازمی ہو ایک مصرہ اس حرامی دا پڑھ جائے ایک مصرہ والحلالیہ دا پڑھ دا میرے پاس لکھا ہے اے ماتم دار بی بی دے انا دے سین رازی اے ماتم دار بی بی دے انا دے سین رازی ہے اے ماتم ماتم رکنے سنگتا ماتم رکنے سنگتا ماتم رکنے سنگتا جو شامل وچ نبی ہو
گڈ ویری گڈ اے تو پورے ملک دا مجمع ہے اے بچہ بڑا جذباتی ہے سیالکوٹ دے اتھا پورے ملک دا مجمع این ویلے موجود ہے لو جی بیا قصیدہ ترے چار قصیدے ان تسا ویکھو سر جی قصیدہ سنو اے میرے اگلا فرنٹ ذرا تھوڑا جا ویک ہے کمزور ہے آئے باقی مجمع ٹھیک ہے یہ فرنٹ میرا ویک ہے مقرب سنبھالے اپنے فرنٹ نا مٹھا لیدہ پوچھو وسیم عباس تیرا کے پروگرام ہے تیرا اگلا کے پروگرام ہے میاں دا ظہور حسین تیرا اگلا کے پروگرام ہے میاں دا نام جناب مخدوم نہ لینا باس تو اگلا کے پروگرام ہے ہر حلالی بھی حلالی تو پوچھے تو وہ اکسی نا مٹھا لیدہ چاوڑے نا مٹھا لیدہ حلالی بے حلالی تو پوچھے اور تیرا اگلا کے پروگرام ہے جیو جی مصیبت ہوے جیو جی تکلیف ہوے جیو جی حالات میں نہ مٹھا کوئی پیانو کے رکنا کوئی نہیں کوئی پیانو کے رکنا کوئی نہیں کوئی پیانو کے رکنا کوئی نہیں لنگر سخیدہ مکنا کوئی نہیں لنگر سخیدہ مکنا کوئی نہیں بنے علی دا کھامنا مٹھا علی Hey!
مٹھایا لے جا بھر کے نو گئے جی بھائی مولوی نالکا مولوی نالکا مولوی نالکا مولوی نالکا مولوی نالکا مولوی نالکا مولوی بھاوے ہندوستان دا مولوی بھاوے پاکستان دا مولوی بھاوے انگلستان دا مولوی بھاوے سنیاں دا مولوی بھاوے شیعاں دا مولوی بھاوے وہابیاں دا کسے بھی مولوی تے کوئی حق نہیں کوئی اٹیک نہیں صرف التجا ہے سر جی سر جی پوچھو ہاں پوچھ کہ مولوی کلو کہندا پوچھ پوچھو فرمائش کرتا پیا تھوڑی ریموٹ دی دات دیو یار میری پھرتیاں دی دات دیو یار تھوڑی مرضی بابا جی تھوڑی تریڑی دی تھکاوٹ میں لہا دے سا ختم عرش ہے اڑ گئی تھکاوٹاں میں توحید ہی پڑھ سا میں ولایت ہی پڑھ سا میرے چودہ حاضر ناظر میرا مولا علی بھی موجود میری پاک بی بی بھی موجود میرے چودہ ایجاد موجود پورے پاکستان دا مجمع میں توحید ہی پڑھ سا میں غلط پڑھ سا اگر غلط پڑھ سا دہاڑے قیامت میں وسیم عباس میں نوکر میں تھوڑا مجرم میں اللہ
ਕਾਤਲਾ ਦੇ ਅਗੋ ਗ੍ਰਿਫਤਾਰ ਹੋ ਸਾਂ ਮੈਂ ਮਰੀ ਸਾਂ ਕੁੱਟੀ ਸਾਂ ਤੁਸਾਂ ਹੁਣ ਵੀ ਫਰੀ ਉੱਥੇ ਹੀ ਫਰੀ ਅੱਲਾ ਕੋ ਆਖਿਆ ਇਹਨੇ ਆਖਿਆ ਆਈ ਅਗਰ ਮੈਂ ਗਲਤ ਪੜਾ ਅਗਰ ਸਹੀ ਪੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਰਵਾਇ ਲਮਿਆਂ ਦੇ ਦੇ ਲਮਿਓ ਲਾਦੇ मेरे नाल रल के हैदर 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 तारीख कायनात खड़ी थी वे ना तो मेरी सच्चाई गलत नहीं थी सकती कोई माई का लाल उठ गए बाबा जी मेरी गल को गलत चकरे मैं वसीम अब्बास जाकरी छोड़ के मैं मुल्तान 9 नंबर चुंगी ते कोई मेडिकल स्टोर खोल गिनसा आइंदा जाकरी ना करे सा मेरे 14 भी मौजूद मेरे 14 मौजूद मेरी सहन मौजूद मेरे उस्ताद मौजूद पूरा पाकिस्तान दा मजमा 14 को हाजिर नाजिर करके तौहीद पढ़दे होए विलायत पढ़दे होए वसीम अब्बास आज फाइनल कर रहे वा 14
سی میں پڑھدا رہا سی لالا میں ساری رات آ کے میں پڑھدا رہا جی تک حسین عباس پنڈ دی آواز نہ دیکھی میں پڑھدا رہا سا جنگ دی پڑھائی تے میں ہن شروع کیتی ہے اگے تے میں پنجاب اپر والے واسطے پڑھدا رہیا جنگ واسطے تے میں ہن پڑھدا پیا او حلالی سجا میں دا حقدار نہیں جند دل وچ علی دی ملا کوئی بیٹھو ہاتھ چھے حیدری جیوے میرا مجمع وہ جیوے میرا مجمع وسدا راوے میرا مجمع وسدا راوے جھنگ مدے پاتری کا انتہائی میرا پسندیدہ شیر این قصیدے نے میں تری مصرے لکھے ہوئے ہیں تری تو زیادہ تھی سکتے ہیں ظہور حسین گھٹ نہیں سکتے پکڑ لے لیا میرے پاس لکھا ہے میں پیا پڑھتا تو جو مجلس دے مات رکے گا ودے تو جو مجلس دے مات رکے گا ودے جو جو مجلس دے مات خوش خبری ہے اوتھ علی دے مخالف دی جا کوئی نعرہ حیدری جنہ نعرہ نہیں ماریا لاہور روڈ تے ایک بڑی خوفناک جگہ ہے تے جڑے نعرہ مرے سن اگلے سال اربعین تے ویسے نعرہ حیدری اجنی پانچ چھ بندے چپ رہے انہوں دا پروگرام کوئی نہیں تو جو ہر سال کا خالی چکر نہیں دے ایسی لاکھ کوئی نہیں مک گئی میری مجلس اہلی اصغر دب جھولا منائے اے آخری شہید ہے پہلے شہید دا ایک وین پڑھتا اے آخری شہید ہے بابا نجم شاہ جی میں صاحب تے ایک بہت بڑا معتبر اور معزز نام بابا جی مک گئی مجلس دو یا ترے منٹ چھوٹے دی شہزاد شہزادے دی شہادت واسطے تیار ہو تیار ہو آؤ وڈے بھرا دا ایک وین پڑھ دا
इवें नहीं उए पढ़ता जिवें बजुर्ग पढ़ते हैं जिवें भट्टी साहेब कसीदा लफ्ज पढ़ते पढ़ते फजाए मसाहेब दा शेर पढ़ते हैं उन्हां दी नकल पिया करे ना तुरिया अकबर ते पुछना दे मातम थे अकबर चवा मैडा दुनिया ते तैद ए सिवा एक बंद लथा जीन तू आसरा बीबी सुगरा दो ਵਿੱਚ ਕਰਬਲ ਦੇ ਸਹਾਰਾ ਏ ਓ ਅੱਖ ਕਾਤਲ ਕੋ ਹੁਣ ਰਾਜ਼ੀ ਤੇਰੀ ਪੂਰੀ ਥਈ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਵੇਣ ਤੇ ਮੁਕੇ ਮੈਂ ਅਕਬਰ ਆ ਦੇ ਈਓ ਫਲ ਛੇਕ ਗਿਰ ਮੇਰਾ ਪਿਓ ਨਾ ਵੇਖੇ दर्द औलाद दखाए ते ओ हसी ना दे मैं वेखना है के दस चल चल सहारा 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 तशरीफ रखा है सारे एक दफा प्लीज नियाज हुसैन थोड़ी बड़ी मेहरबानी सिर्फ 3 मिनट की मजलिस बाकी रह गई आखिरी मुकाने 2 दिन की मेहनत है अल्लाह मियां तक खुश रखे 2 दिन की मेहनत है कल सुबह दी।